سب تو پہلے سارے سنن والے میرے بھراواں نوں میں محمد آصف دا سلام تے اس تو بعد ہمیشہ دی طرح پنجابی دوڑے لے کے تھوڑی خدمت حاضر ہاں۔ اج دے ساڈے پنجابی دوڑے بابا طالب حسین درد مرحوم انہاں دا مشہور گیت ہم وقت دا شاہ تیری سنگت تو پہلے، اس گیت دے سارے دوڑے تواڈی خدمت حاضر ہیں، توجہ کرے سو تا انشاءاللہ مزہ آسی۔ تاں پہلا دوڑا ہے کہ ہوندی عزت ذلت وس قادر دے ہر رنگ شکر کریوے، کہ ہوندی عزت ذلت وس قادر دے ہر رنگ شکر کریوے، تے بھاویں لکھاں دے ہو نقصان ونجن گل حق دی یار کریوے، تے چپ کر کے دکھیے ڈنگ زندگی دے جدہ ہری ہوئی سیت وکھیوے، جتو راہ چھڑ یاسین ویندن بندے مرد دی سنگت کریوے۔ تاں اس دے نال دعا دوڑا کے کچھ تانگ رکھیندی ہے پچھلیاں دی جنہاں نوں کلیاں چھوڑ ٹریندا ہے، تے سا ٹنگیا راندا ہے شودیاں دا پچھ ہٹن دا یار سوچیندا ہے، تے مسکین دا ڈول خدا حافظ تیرا او پیا شار دسیندا ہے، پیچھا ویکھ تے سہی تیرے قدماں تے ودا اجاں یاسین چڑکیندا ہے۔ تاں اگلا دوڑا ہے کہ نت پینڈے پردیس تیاری نہ حسن تے نہ تھکنا، راندے حادثیاں نال وپار اکثر نہ ڈرنا تے نہ جھکنا، تے میں نت پردیس وچ دیں لائے ونجنے تیرا وطن غریب چا تکنا، فی الحال تھکیڑے سفراں دے تین دس یاسین نہ سگنا۔ تاں اس تو بعد اگلا دوڑا بابا ماریا سیال انہاں دا کہ نت اپنی بال کسے کی کر تو آس کسے دی رکھ نہیں، کہ نت اپنی بال کسے کی کر تو آس کسے دی رکھ نہیں، جداں سیت نو آ غلا ویندا ہے کوئی پرت کے ویدا اکھ نہیں، تے جتھے عزت دا یار سوال ہوئے کئی چیز بچا کے رکھ نہیں، ککھ ریاض شریکاں چ رہ جاویں بھاویں رہ کلی دا ککھ نہیں۔ تاں اگلا دوڑا کہ نات دے وچ ود لگدیاں تو کئی ہور نہیں جاگیرے، اے خون دے رشتیاں تو پہلے ہن آن پجیندے نیرے، تے جداں غربت ریاض ہو تار ونجے ہن آن کے دیندے دھیرے، جاندے لگدے چار حلالی ہوویں کائنات تو ڈھیر امیرے۔ تاں اگلے دوڑے تے توجہ کے نو اے جے کملے نت نت لبدے، تے میں سوچ کے سٹ کچھ ویکھے، کوئی انج دا تاجر ہیکد ہوندا ہے جیڑا دکھ لے خوشیاں دے کے، اے ٹھیک ہے رلیاں ڈلیاں نو تیری سنگت دی سہ جئی ٹیکے، تینوں اپنی قدر دا علم ہویا ہے اے وی تھوڑی ریاض دی نیک ہے۔ اگلا دوڑا کہ ہاں جا گئی ہے مجبوری تو رنا جان کے چن بے کس نہیں، اکھ اپنے دیس دی ملکہ ہے میرا اس تے چلدا وس نہیں، ہاں جا گئی ہے مجبوری تو رنا جان کے چن بے کس نہیں، تے اکھ اپنے دیس دی ملکہ ہے میرا اس تے چلدا وس نہیں، تے میرے روون تے وی رنج رادائیں اونج آپ تاں آدائیں ہس نہیں، ایو نیر تا سونا بچ گئے ہن توڑے اے تاں ریاض تو کھس نہیں۔ تاں اس دے نال اگلا دوڑا کہ ہن ہو گیا شاکر لکھیاں تے نہیں قسمت نال لڑیندا، باویں دور وی سہی تاں وی خیر ہووے ہے اتنا فقط تکھیندا، تے نہیں سدنا شفقت ڈھولے نو رہ بے شک جگر کپیندا، پوے وقت تاں تخت دے وارثاں نو نہیں پنیا خیر ڈھیندا۔ تاں اگلے دوڑے تے توجہ کہ میری رلدیاں پلدیاں پئی نبھسیں تو روح خوش سجن کریندا، تے ودا کر دل آئیاں جن مانے تین کون پیائے ہٹکیندا،
تے دکھ کے شاہن تو پتھر وسا راسا میں تا عمر جلیندا جداں تو شفقت تے سر دیندا ہے او وقت لڑن نہیں دیندا اسے دے نال آخری دوڑا توجہ کرو کہ اج بعد مدت ود ٹھاٹھ دا ویلا پیا یاد دیویندا ہے ساون میرا ادنا گل تو روس وجنا او دا ترلیاں نال مناواں تے ہاتھ جوڑ کے پوچھنا کیوں رسدا ہے کتوں سکھے چند تڑ پاون او شفقت روندا سہ ویندا ہے اج بھول گیا ڈھور رہاواں